یہ باغ دا مالیا بن گیا، باغ اجڑ جائے گا۔ کسی نے کیا خوبہ کیا سی ازلاں تو نے روب پرانے آج دے نہیں، تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں، پتر پاویں لک جہان تو مندے نے، ماں پیو آکھن سارے جگ تو چنگے نے، پترا خاطر غیر پیچھے لگ دے نہیں، تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ہوئے، مڑ کے لب دے نہیں، باپ مرے تے سارے حوصلے ٹھہ جاون، پتر دھیاں وچ مصیبتاں پہ جاون، وہ لوگ برائے کدی بھی نیڑے لگ دے نہیں، تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے، پتر کہہ کے ماں جد وجہ مار دیئے، پتر کہہ کے ماں جد وجہ مار دیئے، پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے، ماں ڈیوٹی دیندی پہرے دار۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف دی جاتی ہے۔ انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام، قابل صد احترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، پیکر اخلاص حضرت قاری رحمت صاحب رحمت برکات ملالیہ، برادر عزیز حضرت مولانا قاری محمد اقبال صاحب رحمت برکات ملالیہ، انہاں دے پیار برے حکم تے شفیق مکرم جناب محترم محمد اسلم صاحب، انہاں دی اہلیہ محترمہ برادر جناب بھائی محمد اصغر صاحب، محمد اختر صاحب، محمد ارشد صاحب، انہاں دی والدہ محترمہ جو کہ اس دار فانی نو خیر باد کہہ کے تے دار بقا دی طرف تشریف لے گئیاں۔ بس کرو بھائی، بس کرو، بیٹھ جاؤ۔ انہاں دی بخشش واسطے قرآن و سنت دے چند موتی
اللہ کو دعا مانگ کے مدد مانگ کے عرض کروں گا تاکہ ہر اچھے جملے دا ثواب مرحوماں نوں پہنچے، اللہ انہاں دی قبر نوں جنت دے باغاں وچوں باغ بنائے۔ اللہ بڑا نیاز او دی شان سمد قل هو اللہ احد اللہ الصمد۔ یہ چنگے بول ہومن تے جنہاں نوں یاد ہومن نال نال پڑھ رہا کرو، نکاح نہیں ٹوٹدا۔ آنکھوں کھاں قل هو اللہ، اگے اونچی اونچی پڑھو اللہ، یہ جملہ ذرا اونچی پڑھو اللہ الصمد۔ سوال پیدا ہوتا ہے کہ سمد اد کے ہر مفسر نے ترجمہ کیتا ہے بے نیاز۔ سمد دا کی معنی ہے بے نیاز۔ اچھا بھی بے نیاز کے نوادن بھائی ایتھے آکے تو پھر اکثر میرے جیسے بیچارے طالب علم چپ کر جاندن بھئی سمد دے، سمد بے نیاز ہے تو بے نیاز سمد دے۔ تو میں دو جملے گل سمجھا دینا۔ سمد او ذات ہے، توجہ ہے، تھوڑی جی گرمی برداشت کر لو، ایک گھنٹہ تھوڑے میرے تعلق رہنا ہے انشاءاللہ، زندگی رہی ویسے تو ایک منٹ دا پتہ نہیں۔ سمد او ذات ہے کہ جس ذات دا سب تو بغیر گزارا ہو جاندے اور کسی دا جس تو بغیر گزارا نہ ہوئے انہوں سمد داخ دے۔ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ مسئلہ یہ پیدا ہو گیا ہے کہ اے صورت سب تو زیادہ مولویاں نو کم دن دیئے تو انہوں بھی آدھن بھی سارے ترائیوری کل واللہ پڑھ لو۔ دکھ اس گل ہے کہ نہ مولوی ترجمہ کیتا ہے تو نہ جیدہ ترائیوری پڑھی ہوں نہ ترجمہ کیتا ہے، ایک کل واللہ سے سمجھی نہیں۔ ساریاں لڑائیاں مک جان جے صرف ہے چھوٹی جی صورت بندہ سمجھ جائے۔ تو جے سمجھ آگئی تھے لیٹر بخش تک کی بنے گا۔ ہر بندہ پریشان ہے، نماز پڑھ کے بھی پریشان ہے تے نماز نہ پڑھ کے بھی پریشان ہے، مسجد چ بہ کے بھی پریشان ہے تے ڈیرے تے بہ کے بھی پریشان ہے، کھڑک گڑ کے بھی پریشان ہے تے وڈ کے بھی پریشان ہے، چاہ کے بھی پریشان ہے، لکا کے بھی پریشان ہے۔ محنت کی سپ لتاڑے رات نو پانی لایا کھاد دیتی جڑی بوٹیاں طلب کی دیاں چاہ کے ڈیری بن گئی تے حکومت اعلان تکیتا بھئی او توڑی جڑی سوچ ہے نا وہ بھول جاؤ پہ ہون 5500 روپیہ مان وکسی۔ تو انہوں اللہ سمجھ نہیں آیا، گھبرا گئے ہو میں آپ ذمہ دار باپ دا بیٹا بھئی تو انہوں سمجھ نہیں آیا اللہ سوچ آئی بھی جب پچھلے سال 5500 آئی تے اس دفعہ انشاءاللہ جنہاں دی حکومت آگئی ہو سکتا 10,000 ہو جاوے جٹاں دی یہ سوچ آئی۔ رب نے کہا نہیں ہمیشہ جٹ نہ کرن غریبہ دا بھی خیال کرو۔ اللہ پاک نے انج لو جی میں کننگ دا ریٹ ڈھاندا گیا ہے انج جٹاں دا بی پی بھی لو۔ سارے کسی آکے شہباز شریف دا قصور ہے، کسی آکے زرداری دا قصور ہے، کسی آکے پنجاب دی وزیر اعلیٰ بی بی دا قصور ہے، وہ ساڑھا اپنا قصور ہے یار۔ تو سا حکومت دا قصور کٹ دو، میں قرآن جو دلیل دینا تیرا میرا اپنا قصور۔ گل کسرت تے نہیں مکدی، گل برکت تے مکدی۔
ਜੇ ਰੱਬ ਬਰਕਤ ਨਾ ਪਾਵੇ ਤੇ ਮੋੜ ਵੀ ਬੰਦੇ ਆਦਮ ਦੀ ਭੁੱਖ ਰਹਿ ਗਈ ਏ ਤੇ ਖਾਣਾ ਖੁੱਟ ਗਿਆ ਹੈ ਤੇ ਸਾਲਣ ਖੁੱਟ ਗਿਆ ਹੈ। ਜੇ ਅੱਲਾ ਬਰਕਤ ਪਾਣ ਤੇ ਆ ਜਾਵੇ ਤੇ ਸਵਾ ਸੇਰ ਜੋ ਹੋਵਣ ਤੇ ਇੱਕ ਬੱਕਰੀ ਦਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਹੋਵੇ, ਸੈਂਕੜਾ ਸਹਾਬਾ ਖਾ ਜਾਣ, ਨਾ ਬੋਟੀ ਮੁੱਕਦੀ ਹੈ ਨਾ ਰੋਟੀ ਮੁੱਕਦੀ ਹੈ। अच्छा भाई, हम जिन्होंने को दस्तरखान उन्होंने तो मजबूरी है, जेडे बाकी हजरात तो थोड़ा थोड़ा करीब करीब जो पिछले बंदे परेशान हैं। ये साईं आख्या, मैं नहीं आख्या, वैसे मैं गर्मी तो तकलीफ ना मुझे थोड़ी तकलीफ कर लो, सवाब करीब करीब दस्तरखान के बिछा के तो बड़ा करीब नहीं करीदा, क्योंकि दस्तरखान छोड़ना बड़ा औखा है। हर बंदा परेशान है, हर बंदा टेंशन है। 200 रुपए का मालिक भी असम्बली सीख रहा, सजी कमाने वाला मजदूर भी परेशान है। बाप अपनी जगह ते परेशान है, बेटा अपनी जगह ते परेशान है, धी अपनी जगह ते परेशान है, मां अपनी जगह ते परेशान है। हत्ता कि मुसीबत यह है भी जेडे कबर खोदण वाले बंदे ने उन्होंने पूछो भी की हाल है, आदर मंद है क्यों? अके बंदे मरदे ही नहीं पे। गोर गोर कबर कबर खोदण वाला बंदा भी परेशान। तो कभी सोचे भी ये परेशानी है क्यों? वो जिस बरकत देनी आई वो दबूए ते नहीं आए। आस रख लई मुरब्बियां ते, आस रख लई हुकूमतां ते, आस रख लई तहसीलदारां ते, आस रख लई कपाह ते, मकई ते, कणक ते जिस गंदम ते जिस कपाह ते जिस जमीन ते कायनात ते जहान बनाया है, उस वाल साड़ी तवज्जो ही नहीं रही। कुरान कहता है वमन आरज़ा अन ज़िक्री फ़इन्न लहू मईशतन ज़न्का। कुरान कह रहा है, कुरान के अगर कोई बंदा मेरे मैनू, अल्लाह कहता है जेड़ा बंदा मैनू कट कर जासी ना। अच्छा एक जुमला मैं कहने लगा, पहले तो सुभान अल्लाह आखो, जुमला बड़ा मजेदार। इस दुनिया च हर बंदे दी कंड है, तुहाडी कंड एक काई नहीं, तो तुस आखदे हो साडी कंड लग जाए शरीकां दे भाई। हर बंदे दी कंड अल्लाह कंड को लुपा के क्यों तां दसे सन जो सारे दे मुंह चो सुभान अल्लाह निकल। कुछ बंदे अजे भी नहीं बोले, उन्होंने तकलीफ होंदी है कि मौलवी दे आखे सुभान अल्लाह आखिए, ते जदों मौलवी आख्या ही कबूल है उदों तो मन गया। थोड़ा जा बोलिया कर मियां, मौलवी दे आखे लगया कर, कुछ नहीं होंदा, मौलवी चंगे होंदे ने जरा भाई। अल्लाह कंड को लुपा के क्यों? अल्लाह फरमांदा है मैं हां सारी कायनात दा साईं। पंजाबी समझाया बड़ा लुत्फ है। मैं असल बयान कर मेरी मां दी शान, लेकिन मेरे आदत है कि पहले मैं तबलीग करना थोड़ी जी ते सुर ला के जेड़ा बंदा तुहानू मर्जी लुट लै, तुस सुरां दे 5-5 लाख भी दे देंदे हो। पाकिस्तानी कौम उदों कामयाब हो सी जदों गुर दे पैसे दे सी। तुहानू सुर ला के मौलवी भी लुट लेंदे ते जाकिर भी लुट लेंदे। बस साडा महकमा तां भावें जिन्नी मर्जी सुर लाए, ओ 5 लाख तो कोई नहीं खैर, लेकिन कौम नू वाह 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 शाबाश क्या बात है, क्या बात है। ना बयान करने वाले ने पता मैं की कीता है, ना सुनने वाले ने पता। बड़ी मजलिस हुई है, कितना महंगा जाकिर आई, 5 लाख। शर्म नहीं आई हुसैन दा खून लखां च बेच के टुर गया। इस वास्ते मेरे पीर हुसैन खून दिता है कि तू अपनी रोजी चलाए। ते गरीब आदमी तो जिक्र हुसैन नहीं न करवा सकता। हुण परेशान हो गए कि मैं खुदा दी कसम किसी के खिलाफ गल नहीं की। ये जाकरां दा महकमा है, साडा ही महकमा है ना, सटई दा महकमा है ना। लबैक या हुसैन, लबैक या हुसैन। सटई ते जाकर कदी ते भजदा है, कदी ते भजदा है, कोई मौलवी ते भजदा है, कोई ते भजदा है। स्टेज नू तमाशा बनाया होया ते रेट कितने 10
लाख 15 लाख 20 लाख जितने ज्यादा सुर उतने ज्यादा पैसे क़यामत दे मैं कहना हुसैन तेरे अल वेखना ही कोई नहीं क्यों हुसैन आखना जिहदी खातिर तू मेरा नाम ले आई वो दुनिया तो तेनों लब गया दोनों जहान मुट्ठी उबा हो जाए वेच खादी कमाई हो अल्लाह कंड को लुपा क्यों अल्लाह साईं है जिंदा अल्लाह साईं बोले जिंदा अल्लाह साईं बोले बाकी ना बोले भाई अल्लाह साईं सारी कायनात दा अल्लाह फरमांदा है ओ मियां छेड़ू छड के देंदन साईं नहीं छडेंदे मैं कंड कोलू ता पाक हां जे कोई मेरे कोलो रुस के भी टुर पवे ते तां अगू मेरा मुंह नजर आवे मैं कंड करां जे साईं कंड कर जावण इस मखलूक दा मुंशी के अल्लाह कंड फाई नमा तवल्लु फसब अल्लाह जेड़े पासे आओ अल्लाह दा मुंह है इत्थे बड़ी जबरदस्त गल है कोई वडेरा बंदा होवे कोई चौधरी होवे चेयरमैन होवे नाज़िम होवे एक बंदा खत मारे ना तो आदा यार कम अज कम मेरे मुंह न तो वेखे आचा अल्लाह फरमांदा दे टकरा मारा ना लिया कि मेरे मुंह नु वेख के हया च करेगा ते जिस रब दा हया नहीं कीता तेरा किवें करे रुल गए उसे खुदा दी कसम पीरां दे तेरे आबाद नौ सस्ती लड़ाई पीर साहब तवीज बैठे देन हिको पीर हिको गारे पहले सस तवीज ले आइए वे नौ मर जाए मुड़ नौ तवीज ले आइए सस मर जाए घर हिको वे पीर भी हिको वे 2100 उदू लाई बैठा है 2100 इदू लाई बैठा है 4200 दी दिहाड़ी लाई बैठा है ते आधा सस मर जाए या नौ मर जाए वो हुण पेटी थले बाहर दे थले जाके माशाअल्लाह सस तवीज रखी बैठी है दूए पासे नौ रखी बैठी है इंतजार पईयां करेंदी पहले मरसी कौन मैं अल्लाह करे पीर ही मर जाए पीरां दा कम नौ सस दी लड़ाई करावना नहीं रसाई करावना है वे पीर साहबान से बड़े अकलमंद मैं बड़ी देर बाद आया 5 साल बाद आया हो सकता है इस रफ्तार नाल जन्नत दी मुलाकात होवे आज मैं ढेर सारी गल्लां आप कर जानी भाई पीर साहबान ते हां अकलमंद दा ना चंगा पीर है चंगे पीर भी ते हैं चंगे पीरां दी जुत्ती दी खाक मिल जाए मैं अखां दा सुरमा बना के आखा खा के शिफा मिल गई मैं 2 नंबर पीरां दी गल कर रहा एडियां वडियां जुल्फा रख लेंदा जी पिछू मुरीद वाल चाहिए दे अंदर पीरां दे सदके भाई हो सके जी सस गई है कि मेरे लड़ाई खत्म नहीं होंदी उस तवीज दिता हो सके जदों तेरा लड़न ते दिल करे ना तवीज दंद तले रख के ते मुंह खोलना नहीं वो ले गई हूं जो सस नु कावड़ भी चढ़े तक पीर हो के आई तवीज अदन फिट गया तवीज खराब हो वैसी वो 2-4 दिहाड़े बाद सस नु समझ आ गई कि पीर मेरा इलाज कर छोड़ जो मेरा मुंह ही बंद है मैं लड़ना की तू लड़ाइयां झगड़े हत्ता के यकीन जानो आज एक मैंने दोस्त ने फोन किया है कि 9 सस दी एडी तेज लड़ाई हुई है बे बिचा बेचारा जड़ा पुत्र आई दो खामें आई मां आखे तो मेरे कोल बह ते ओ आखे तो मेरे कोल बह मां आखे तो रन मुरीद हो गए हैं ते बीवी आखे बीवी तेरी मैं ते बैठा तो मां कोल रन है मुड़ पर नी नौज बिल्ला मां नाल पवे अखीर तंग आके उस चूहे बार गोलियां खा के खुदकशी कर लईए क्योंकि मां छोड़े ता नहीं बनदी ए गां छोड़े ता नहीं बनदी 9 सस दी लड़ाई जाना ले गई नौजवानी विच बंदे शुगर दे मरीज हो गए हूं बच्चा जवान बेचारा की करे मां नाल लड़े ते मौलवी मरे दे जी जन्नत मां दे कदमां तले जे बीवी नाल लड़े तो तुसा तो शर्म कर खुदा दा खौफ कर तू बीवी नु मारना है औरत ते हाथ उठाना है घर दे विच 9 सस दी लड़ाई सारी बरकत भी खत्म हो जांदी है और फिर इतनी नाचाकी होंदी है कि अखीर वो नौजवानी दे विच बेचारा दा जनाजा निकल जांदा है ओ हराम मौत मर गया एदा जिम्मेदार कौन है इया माई है घर में जी सस अम्मा बनी बैठी है तो तजर्बा कर लवाया है इसे मां दी धी
تے داماد اے آرام بیٹھے ہونا گلہ کریں دے خوش گپیاں چ مصروف ہوان بڑے پیار محبت نہ رہن دے تے اما پتہ کیا دیئے شالا میرے دھی نو نظر نہ لگے میری دھی دا گھر بڑا وسدا پیا ہے میں نو بہت چنگا داماد ملے ہے میری دھی دا بڑا خیال کریں دے تے شالا انہیں ہستے رہن تے کھیڑ دے رہن یہ نو تے پتر ہستے بیٹھے ہونا تے پتہ کیا دیئے جادوگرنی آ گئی ہے جادوگرنی تو سمجھے ہی نہیں ہے وہ تو جادو نہیں ہے یہ جادو ہے جی وہ پیار ہے تو یہ بھی پیار ہے جی یہ جادو ہے تو وہ بھی جادو ہے تیری دھی خوش ہوئے تو خوش ہو نہیں تے پرائی دھی نو جتی تے رکھے گئی حالات ایسے پیدا ہو گئے نے بھئی ساڑی بے سکونیاں کیوں نہیں ساڑے گھر وچ برکت کیوں نہیں ساڑے وقت وچ برکت کیوں نہیں ساڑے اعمال وچ برکت کیوں نہیں ساڑی روزی وچ برکت کیوں نہیں وہ دی وجہ ہے کہ برکت والی ذات نال ساڑا تعلق نہیں رہا کھانا کھانے آئے تے ماں بہن دی گال کٹ کے شروع کرنے ہیں کھانا کھان ویلے بھی جڑی قوم نو بسم اللہ یاد نہ رہے بے نمازی سارا ٹبر جدو بے نمازی آندہ ہو جائے نس پیو نماز پڑھے نہ پتر نماز پڑھے نہ نو نماز پڑھے نہ پوترہ پڑھے نہ دھی پڑھے سارے گھر وچ جدو بے نمازی ہو جاویں تے میرے مصطفیٰ نے فرمایا ہے اس گھر نو سمجھو جہنم دی دنیا چ آگ لگی کھلوتی ہے جس گھر نمازی کوئی نہیں دنیا زندگی چ قدر کرو نہ زندگی چ بندے آدھر اللہ دے قرآن کھول لئیے پیا کر دیں برکت کسرت وچ نہیں برکت کسی دنیا داری وچ نہیں برکت کسی چودراہٹ وچ نہیں اللہ نے برکت دین وچ رکھیے اللہ نے برکت توحید وچ رکھیے اللہ نے برکت مصطفیٰ دی غلامی وچ رکھیے میں اٹھتا تے بیٹھا تے کھاواں تے پیواں تے خلوت تے جلوت تے خوشی تے غمی ہر حال دے اندر میرے سامنے آقا دا طریقہ ہونا چاہیے دے میرے آقا دیاں سنتاں سامنے ہونیاں چاہیے دیاں نے کھانا کھان تو پہلا بھی نبی نو یاد کر لیا کر پانی پین تو پہلا بھی نبی نو یاد کر لیا کر جمیں حضور نے کھانا کھادا انج کھانا کھایا کر جمیں حضور نے پانی پیتا انج پانی پیتا کر جمیں حضور مسجد چاہے انج مسجد آیا کر جمیں حضور مسجد تو باہر نکلے انج باہر نکلیا کر جمیں آقا نے باپ دا احترام سکھایا ایمیں باپ دا احترام کریا کر جمیں اللہ دے رسول نے ماں دا احترام سکھایا ایمیں ماں دا احترام کریا کر آنا درا سارے جہان نل خوش ہو کے بولن والے تے ماں دے سامنے متھے تے وٹ پان والے اپنے دوستاں کولو ساری رات بیٹھن والے تے باپ کول چند منٹ بھی نہ بیٹھن والے جدو اے باپ دنیا تو چلا جاتا ہے پھر بڑیاں کل خانیاں بھی ہوندیاں نے باپ دنیا تو چلا جاتا ہے لکھاں دے لوگی خرچے کر دیندے نے باپ دنیا تو چلا جاتا ہے بڑے مہنگے نعت خان تے مولوی بلا لے جاندے نے باپ دنیا تو چلا جاتا ہے سامنے دو من سیب کٹے ہوئے ہوندے نے سامنے جناب بیٹیاں آمب کٹے پے نے سامنے جناب کھانے پے نے مولوی صاحب نو قد نے ختم پڑھ ایک بندہ میں نو دسن لگا عثمانی صاحب جتے تو تقریر پیا کرنے اے بابا موت ہویا ہے اے دے پتر اینے نکھٹو سن جناج دو من سیب کٹ کے رکھے نے پوری زندگی جی پیو نو انہ ایک سیب بھی نہیں دیتا کوئی سمجھ آئی پوری زندگی پیو ایک سیب نو ترستا گیا ہے آج جڑے دو من سیب کٹ کے رکھے ہوئے نے یہ دی وجہ ایک کوئی ہے کیڑی ہے کہ لوگیا کھنگے بڑی کل خانی کیتی ہے لوگیا کھنگے بڑا چلیسوہ کیتا ہے لوگیا کھنگے بڑی برسی منائی گئی ہے نانا زندگی وچ باپ دی قدر کر لا زندگی وچ ماں دی قدر کر لا کیونکہ باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرن کنڈ
خالی ماما باج محمد بخشا اے کون کرے رکھوالی بندہ ٹر جاندے پھر پیچھے قبراں تے کتبے لکھ دیندے نے ٹر گئے یار محبتاں والے تے نال ہی لے گئے ہاسے دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے عیداں تے شب راتاں آئیاں تے سب لوگ گھرانوں آئے او نہیں آئے محمد بخشا جڑے ہتھیں آپ دفنائے او نہیں آئے محمد بخشا جڑے ہتھیں آپ دفنائے اللہ دا قرآن اعلان کیا کر دے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ذرا اپنے آپ تے غور کر اللہ دا قرآن اعلان کر دئی عبادت اللہ دی کرنی ہے خدمت ماں باپ دی کرنی ہے عبادت اللہ دی کرنی ہے خدمت ماں باپ دی کرنی ہے سارے اللہ کے جھکائی رکھنے تے کدھے ماں باپ کے جھکائی رکھنے انہاں دے سامنے اوف بھی نہیں کرنی انہاں دا ایسا کوئی جملہ نہ بول جدے نال انہاں نو تکلیف ہو جائے کیوں آج جوان ہو گیا گھاٹن پا لئی خسے پا لے پگڑیاں بن لئیاں بڑیاں بڑیاں لین کرودراں گڑیاں لے لئیاں آج تو پھنے خان بن گئے ہیں آج شبیر عثمانی جہازاں تے چڑھیا پھر دے سیرج پیڑ ہوئے تے آپ ڈاکٹر نو دس دے دے مکھی متھے تے بہ جائے تے آپ اڑا دے دے کپڑے خراب ہو جانتے آپ بدل لیں دے واش روم آپ چلا جان دے لیکن ایک ڈیمیج دا بھی سی آیا تیرے تے تیرے منہ تے مکھی بہ جاندی سی تے اڑا نہیں سی سکدا تیرے کپڑے گندے ہو جاندے سن تے بدل نہیں سی سکدا تیرے سرے ج پیڑ ہوندی سی تے دس نہیں سی سکدا تیرے ڈڈ وچ پیڑ ہوئی تے دس نہ سکیا گندگی وچ لبڑیا ہویا ہر کوئی نفرت کردا سی کوئی انج دی ہستی ہے سی کہ جڑی تیرے متھے تو مکھی بھی اڑا دیندی آئی تیرا منہ بھی دعا دیندی آئی تینوں کپڑے بھی بدلا دیندی آئی گلی جگہ تے آپ سم کے تینوں خشک جگہ تے آپ سلا دیندی آئی تیرے سر چ پیڑ یا تیرے ڈڈ چ پیڑ یا تیرے کن چ پیڑ ہویا تو دس بھی نہیں سکدا ماں آپے سمجھ جاندی آئی میرے پتر دے سر چ پیڑے پیٹ چ درد جڑی گندگیاں جو صاف کرن والی ماں ہے آج انہوں کنے کتی بھوگ نہیں اسی مسلمان ہیں یار یہ دے قدمہ تھلے اللہ نے جنت رکھی ہے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دے زمانے دے اندر ایک بندے نے جوش وچ آکے اپنی بیوی نو آکھیا جی آج دی دوپہر میں جنت اتنا گزاری تے تنو طلاق شریعت دا مسئلہ ہے کہ پہلے تولو پھر بولو اور اساں پہلے بولے نے تو پھر مولوی گلے نے
استاد جی مسئلہ دسوا میں غصے چ طلاق دے بیٹھا بے کہ پیار چ کدی دتی ہن فکر پیدا ہو گئی مراں گا کہ نہیں جنت جاواں گا کہ نہیں علماء دی ضرورت پئی جتھے جاوے کہن لگے ساڈے کولوں تیرے مسئلے دا حل نہیں ٹردا ٹردا امام اعظم ابو حنیفہ کول چلا گیا حضرت جی اے چبل مار بیٹھا کیا کہ جنت ہی دوپہر نہ گزارے تے اپنی بیوی نو آکھیا تین طلاق میں تیری ماں جیندی ہے بہت یاد آتی ہے ماں جنہاں دی ماما زندہ نے اس نیت نال سبحان اللہ کہو کہ خدا انہاں نو صحت والی لمبی زندگی دے جنہاں دی فوت ہو گئی اس نیت نال اونچی کہہ دیو کہ اللہ انہاں دے درجات بلند فرمائے بہت یاد پوچھو جناب اسغر صاحب نو اختر صاحب نو ارشد صاحب نو اے وی زبان حال نال یو پہ کہندے نے بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں میں کیا ہوں مجھے بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ پڑھایا تھا ماں نے مجھے پہلا کلمہ پڑھایا تھا ماں نے وہ چاہتی تھی کہ میں سیکھ جاؤں وہ چاہتی تھی کہ میں سیکھ جاؤں مجھے قرآن پڑھ کے سنایا تھا ماں نے مجھے قرآن پڑھ کے سنایا تھا ماں نے حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ پیدا ہوئے یتیم ہو گئے باپ دا سایہ اٹھ گیا تھوڑے جے سنبھلے چلن پھرن والے ہوئے ماں نے آکھیا میں اپنے پتر دا عقیدہ بناواں بیٹا نماز پڑھیا کر امی نماز پڑھا نال کی ملے گا اوس ویلے پراٹھی روٹی دیسی گھیو دا بہت ہی نایاب چیز آئی یہ میں آج کل ہو گئی بیٹا اللہ پراٹھی روٹی دیندہ دیسی گھیو دی چوپڑی ہوئی حضرت آن مدرسے جو پڑھ کے نماز پڑھن تے ماں پہلے الماری وچ روٹی رکھ دے ماما روٹی کدھر ہے فرمایا بیٹا الماری میں چیک کرو روٹی اللہ نے ضرور رکھی ہو چند دن رکھ دی رہیاں ایک دن اممہ جی کدے سفر تے چلیاں گئیاں ماں نو یاد نہ رہا میرے والے ویکھنا میرے والے جزاک اللہ مہمان آنے والے معزز مہمان آئیں گے تو ادھر ہی آئیں گے کیوں یہ بھی بہت بڑی بے ادبی ہوتی ہے کہ آدمی دین کی بات کر رہا ہو اور کوئی آ جائے ادھر دیکھے دین سے توجہ ہٹا کر دیکھنے کا نتیجہ یہ ہوا کہ ہماری اولادیں بے دین ہو گئی بے قدرے انو اللہ سب کو دن دے بے قدرے محروم رہ دینے قدر دانانو اللہ پاک سب کو عطا کر دے قدر کرو با ادب با نصیب بے ادب بے نصیب آپ نو یاد جا رہے اچانک یاد آیا تے رو پیاں اللہ کہ سارا بہانہ میں اس وقت بنا دیسا کہ میرا بیٹا تیرا بن جاوے اللہ آج روٹی رکھنی یاد نہیں رہی میرا بیٹا آکے نماز پڑھے گا الماری کھولے گا کہ روٹی نہ ملی تو تیری ذات تو یقین اٹھ جائے گا شاید میرا بیٹا پھر کبھی نماز نہ پڑھے حضرت آئے نماز پڑھی الماری کھولی تازہ روٹی موجود ہے آپ نے کھا دی شام نو ماں جی واپس آئیاں پہلا سوال کیتا بیٹا روٹی ملی کہ کوئی نہ اماں جی روٹی تے ملی
है पर एक सवाल दा जवाब ते दे पहले भी रोटी खांदा रहा पर अज कोई वखरा ही स्वाद आया है अज कोई वखरा ही ज़ायका आया है मां सीने नाल ला के माता चुम के आखन लगी बेटा पहले मैं रखदी हां अज अल्लाह रखी है पहले मैं रखदी सी जज़ाकुमुल्लाह नारे वाले तकरीर नहीं जी पहले मैं रखदी सा रबीउल अव्वल जदों आवांगे तो खुल के नारे मारांगे ये क्योंकि कुलखानी दे मौके ते हर बंदा नारियां दा पसंद बंदा बैठा हुंदा शिये भी हैं सुन्नी भी हैं वहाबी भी हैं हयाती भी हैं समाती भी हैं जमाती भी हैं तो अक्सर बड़े नदियों बंदी नारा मारिया तो कहा कि या अली ने आख्या कहा कि या रसूलुल्लाह ने आख्या जरूरी लड़ाई पाउणी अपने जलसे तो उनके मारे करो इस तरह जार दा सांझा कुलखानी जेड़ा मौलवी चबला मारे ना खिलाफी गल्लां करे वो मौलवी नहीं वो चबल चबल ते वैसे इख्तलाफी गल ते वैसे भी नहीं करनी चाहिए हालात ही हो जान साडा मुल्क अजीब नाजुक दौर ते खड़ा है ते कई मौलवियों नु टुकर हदम नहीं होंदा जब तक लड़ाण वाली गल ना करन ते ये लड़ाइंदे मौलवियों नु तुसो ये नारा तो याद आ गया कसम खुदा दी कितने हजार बटेरा जंगल फिरदा नहीं लड़दा जिन्नु तुसा बदाम खवाया हुण घबरा गए हो ओए जेड़ी संगत बटेरी दी तुहाडे नाल लग जाओ बटेरा लड़दा है ते जेड़ा कुकड़ ना लड़े ओ टरड़ा जिन्नु तुसा बिदाम खवाइंदे हो तो राती जगाइंदे हो वो असील है अच्छा पढ़े लिखे बंदे बैठे हो समझदार माशाअल्लाह दना बंदे बैठे ने ईमानदार ना असील दा माना की पता है तो हुण विचों कोचल बने बैठे असील दा की माना है बदमाश और बोलो चलो बुजुर्ग बोल पे चल इमाम बोल पे तो सारे दी हो गई असील दा माना है शरीफ अक्सर साडे पाकिस्तान दे मौलवी असील है कमाल हो गई है जेड़ा नहीं लड़ांदा ओ डरदा है ते जेड़ा लड़दा है ते अखी कटदा है खारा मार मार के काना कर दिंदा दूए को कड़नो ओ असील है ये तेरे फैसले कुर्बान कोई लड़ाई वाली गल नहीं झगड़े वाली गल नहीं खुदा के लिए तुम भी कैंची ना बनो सुई बनो कैंची तोड़ती है सुई इस उम्मत बेटा पहले मैं रख दी सा आज अल्लाह रखी है क्योंकि अली भी अल्लाह चंबे मुर्शिद मन मेरे विच लाई मशीक मचाया ते जान बुलंद ते आई ओ जीवे मुर्शिद कमली वाला ओ जी मुर्शिद कामिल बा
سبحان اللہ کھچ کے کہہ دے اولاد دا ایسے عقیدہ بناؤ امام صاحب فرمان لگے ماں زندہ ہے جی میری ماں زندہ ہے فرمایا جا جڑی چار پائی تے تیری ماں آرام پہ کر دیئے او دے قدمہ تھلے سو جا شامیاں بھی فتوہ دیاں گا آج میاں انہوں ماں یاد آئی آج ماں یاد آئی کیوں گاں بچاؤں دوڑ کے گیا تے ماں دے قدمہ تھلے چھتا پہ ماں بڑی حیران ہوئی اس تکتی من لقمہ روٹی دا نہیں پوچھے آتے من دورو لگ جاندہ ہے خدا دا واسطہ ہے کچھ ٹائم ماں واسطے بھی کر لے کتنی ماما نے ترس دیا نے کہ میرا پتر میرے نہ گل کرے جس لئے تو جناب اور رات اور 12 بجے کل بیٹھیا کرو باپ کل بیٹھیا کرو دکھ درد بڑھایا کرو اے پرندے اڑ گئے دوبارہ نصیب نہیں ہونے اے باغ دا مالی مر گیا باغ اجڑ جائے گا کسی نے کہا خوبہ کہ اسی ازلاں تو نے روب پرانے آج دے نہیں تر جامن جد باپ تے بڑھ کے لب دے نہیں پتر پاویں لکھ جہان تو مندے نے ماں پیو آکھن سارے جگ تو چنگے نے پترا خاطر غیر پیچھے لگ دے نہیں تر جاون جد باپ تے بڑھ کے لب دے نہیں ہوئے بڑھ کے لب دے نہیں باپ مرے تے سارے حوصلے ٹھہ جاون پتر تھیاں وچ مصیبتاں پہ جاون وہ لوگ برائے کدی بھی نیڑے لگ دے نہیں تر جاون جد باپ تے بڑھ کے لب دے نہیں ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے پتر کہہ کے ماں جد وجہ مار دیئے پتر کہہ کے ماں جد وجہ مار دیئے پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیئے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیئے بے لوس ماں کوئی لالت نہیں رکھ دی بچہ بار دے ملک جا رہا ہوئے یار کہنے یار آئی فون لے کے آویں سونا لے کے آویں چاندی لے کے آویں ہر کوئی مطالبہ کر دے بوڑھی ماں مسلح تے بیٹھی ہوندی ہے موڈے کو ہاتھ لا کے بیٹا کہنے امی جی کسی موبائل منگیا کسی سونا منگیا کسی کوئی مطالبہ کیتا تیرے لئے کی لے آواں کبدے ہوئے ہاتھ کر کے بچے نو سینے نہ لا کے ماں کہہ دیئے میں اگلاواں سونے نو میں ساڑا چاندی نو میں بٹھی پاواں کپڑیاں نو میں کی کرنا دوبیلا نو میری کوئی دعا ہے شالا خیری جامیں جتھے پیر ہوئی اتھے خیر ہوئی بندہ باروں آوے بیوی دی نظر جیب تے ہوندی ہے اولاد دی نظر ہاتھ تے ہوندی ہے سامرج فروٹ کتنے ہیں پر ماں دی نظر نہ جیب تے نہ ہاتھ تے پتر دے چہرے تے ہوندی ہے بیوی کہندی ہے کی لے آیا ہے بیٹا کہتا ہے میرے راستے کی لے آیا ہے تے ماں کہندی ہے بیٹا کھانا کھادا ہو یہ ماں پہ لوس دعاواں دین دیئے لیٹیا ہوئے ماں دے قدمہ تھلے آج ماں بڑی حیرانے دوستا ماں دے قدمہ چ بیٹھ جا ماں دی خدمت کر لے نہیں یقینہ داتے ہوئے ایسے کرنی دی سیرت پڑھ کیا کمال دا بندہ حضور دے زمانے پیدا ہوئے کئی میرے جیسے بیچارے کمزور بندے کاش کسا حضور دے زمانے پیدا ہو گیا اللہ چنگا کیتا ہے زمانے پیدا کیتا جیڑے بندے پیسے لے کے ووٹ بھیج دینے حضور دا ساتھ دے نا
میں سیاسی مولوی نہیں ناراض نہ ہوئے مثال ویسے دے رہے ہیں ہاں تو اسی سارے سیاستدان جڑے بندے اس دور دے اندر اللہ دے نبی دے دین کے چلان دے نبی دے سامنے نہ چلاوے نا اللہ نے چنگا کیتا اس دور وچ پیدا کیتا ہے سانو گستاخی تو بچا لے کون اگ دے انگاریاں تے لیٹیا کون سولی چڑھیا کون بچے دی بات کرواوے کون کھجوراں دے پکے ہوئے باغ چھوڑے جڑا جٹ ایک بوری اشر دی نہیں کڈدا تھوڑا نام میں نہیں لے رہا میں اپنے فیصل آباد تے جنگ دا نام لے رہا ہوں وہ نہیں کٹ دے میں سنا تو سارے کٹ دے اللہ دے شکڑے ویش کرنی مان واقع لگا می جی حضور دا زمانہ آ گیا جی اجازت ہوئے تو میں اماں دے حضور دی زیارت کر رہا ہوں میں بیٹا میں نبی نہیں ہوں میں کمزور ہوں میں کہندی انگلی پکڑ کے پار میں کہنوں ساتھ مرے ساں میں تیرے اجازت نہیں دیندی کئی دفعہ حضور والے پیغام بھیجیا آقا اجازت دیو فرما ماں دی خدمت کر ایک پاسے حضور دا دیدار ہے ایک پاسے ماں دی خدمت ہے حضور نے کی پسند کیتا ہے اے او نبی آقا آپ فرماندے نے کون کملی والا عاملہ دلال محبوب رب ذوالجلال کملی والا کائنات دا امام جگاں دا سلطان بدر الدجائے شمس الضحائے خیر الورائے بلغ العلائے کشف الدجائے لا يمکن الثنائے حبیب کبریائے احمد مجتبائے محمد مصطفیٰ ختم نبوت دا تاج عرصہ دا معراج خلق عظیم مزاج پیارا جا ملاد چہرہ بھی آلہ تے زلفہ بھی آلہ جمال بھی آلہ جلال بھی آلہ خیال بھی آلہ تے آل بھی آلہ تاج بھی آلہ مزاج بھی آلہ تے سینہ بھی آلہ پسینہ بھی آلہ مکہ بھی آلہ مدینہ بھی آلہ القاب بھی آلہ اصحاب بھی آلہ ازواج بھی آلہ بنات بھی آلہ صورت بھی آلہ تے سیرت بھی آلہ کردار بھی آلہ گفتار بھی آلہ رفتار بھی آلہ تے یار بھی آلہ سسرال بھی آلہ دماد بھی آلہ لباس بھی آلہ دستار بھی آلہ نلین بھی آلہ میرے مصطفیٰ دے دل دا چین بھی آلہ مقدی مکائی حسن بھی آلہ حسین بھی آلہ اتنی شانہ والا پیغمبر میں گھڑی بار بار دیکھ رہے ہیں تو گرمی بڑی ہے جڑا انہیں ٹائم دیتا وہ تو اتنے نہ ہو جائے کیونکہ جو تو ٹائم تھوڑا جو ہوتے ہو جائے تو ساتھ دے ہو مولوی بخشے گئے نا فتوہ بڑا سارا گھندے مولوی ہیں دیتا سے ڈرنے ہیں میاں تو لطو سی جنت جاؤ آسا لیٹ آوے سے خیر اللہ اکبر ویش کرنی آپ کہتے ہیں کوئی اجازت نہیں ایک دن ماں ادھی راتی اٹھے ماں دے قدم دبا رہے نے ماں بچیا کونے ادھی راتی پیر دبان والا ماں دا گلا نہ دبایا کر پیر دبایا کر ماں کچھ مانگ لے تے عذر بہانے نہ پیش کیتے کر اج دا جوان کہتا ہے کی کراں اپنے پالا یا توانو پالا تو ماں پیو دے احسان کر اممہ میرے اس جران دی نہیں اممہ میرے گھر ران دی یہ نہ کہہ کر یہ کہہ کر میں اممہ دے گھر ران باپ میرے گھر نہیں تیرا قدہ تیرے پیو دا گھر میں انگلینڈ گیا تو لندن بیٹھا سے نوجوان کہنے لگا جی میرے ابو جی توڑے بڑے فین نے انہوں نے ذرا سمجھاؤ میرے ابو نے سمجھاؤ میں کہ پیو تیرا سمجھاؤں میں صدقے قیامت نشانی نہیں میں کہ ہویا کہ میرے تایا جی نے بڑی جدادہ بڑھائیاں نے ابو نے ایمان ہی پچے میں کہ پہلا بندہ میں لبیا جڑا دا میرا ابو بے ایمان ہو اور ابو جی نے میرے واسطے کچھ بھی نہیں کیتا گو میں مولوی سے میں کہا تیرے پیو نے تیرے لئے بڑا کچھ نہیں میرے ابو نے کچھ بھی نہیں کیتا میں کہا تیرے پیو نے تیرے واسطے بڑا کچھ کیتا ہے اسے کہا کیا مطلب میں کہا تیرے پیو نے تیری ماں نہ نکاح کیتا ہی تو سر چاہ کے آنا ہے کہ میں حلال نہیں سمجھ آئی جا ایماندار نہ دس جد بندہ دا پیو کوئی نہ ہوئے تھے پری محفل جب بیٹھ ہوئے تھے ہر بندہ آکے میں آکا ابو جی آ رہے ہیں کار اقبال صاحب آکھن ابو جی آ رہے ہیں بھائی اور آکھن ابو جی آ رہے ہیں کہ جن دا پیو کوئی نہ ہوئے وہ کیا شناختی کارڈ تو کھانے چے پیو دا نام اٹھا دیو تنو کوئی سلام نہ لوے پیو دے فخر نہ سر نہ چاک دے سر ابو جی آ رہے ہیں اس تو بڑا اور کی ہے کہ تو حلالی کلالی
ویس کرنی ماں دی خدمت کر دے رہے حضور نے فرمایا حضرت عمر نو حضرت علی نو اے میرا جبہ سنبھال کے رکھ لو یمن دے علاقے دے اندر کرن دا علاقہ ہے ایک بندہ ہے جدہ نام ہے وہ دے جسم تے برس دی بیماری لگ گئی سی باقی ٹھیک ہو گیا ایک چھوٹا جہا داغ موجود ہے وہ جدو مل جاوے انہوں اے جا میرا جبہ بھی پیش کرنا تے میرا سلام بھی دینا معلوم ہویا جڑا ماں دی خدمت کرے مدینے والا سلام بھیجدا ہے جڑا ماں دی خدمت کرے اللہ انعام عطا کر دے شام ہو گئی بندہ اٹھیا ابو حنیفہ رحمت اللہ علیہ کچھ کل چلا گیا حضرت جی فتوہ دیو فرمایا طلاق نہیں ہوئی مولوی ڈانگا لے کے آگئے ابو حنیفہ نویاں گلہ گھڑنے انہیں آکھیا سی میں جنت جد پہر نہ گزاری تے تنوں طلاق ستا زمین دریا تے طلاق نہیں ہوئی فرما بے وقوف ہو حضور نے نہیں فرمایا جنت مادیاں قدمہ دھلے ماں دی خدمت کرے یا کر ماں دی خدمت وچ بھی گزارے سے خدا رہا اولاد دی اچھی تربیت کرو انج دی تربیت کرو کہ پتر مردہ مر جائے نماز نہ چھوڑے کوئی نشانی میں کہ نشانی اکو وے نبی دی بیٹی ہے سیدہ طیبہ طاہرہ عابدہ ساجدہ قائمہ سائمہ صابرہ شاکرہ حافظہ عالمہ عاملہ مجاہدہ زاہدہ فاطمہ جڑا ہولی بولے سی میں شک کریں گا تھوڑا جو اچھی بولو جڑا نبی دی بیٹی دا حیاء کر دے اچھی بولو زینب رقیم میں کلثوم دی ہمشیرہ آپ نے اپنے بیٹیاں دی تربیت کیتی ہے کہ کرب و بلا دا میدان ہے جنگل پیا بانے پانی بندے روٹی بندے مستورات نال نے 6 مہینے دے لال بھی نال نے 18 سالہ دے صاحب جلال بھی نال نے بانجے بتیجے بھی نال نے تے چھوٹی جائی گل انہاں کیتی ہے جدید نے وہ دی قوم نے وہ دی پارٹی نے یعنی کر حسین ہاتھ تے ہاتھ رکھ لا بیعت کر لا یعنی ووٹ دے دے وزارت مل جائے گی بنچائی زندگی ملے گی جتنی جداد چاہو گے دیاں گے حضرت حسین نے فرمایا بڑے بے وقوف ہو تو سی یہ ہاتھ جڑا مصطفیٰ دے ہاتھ تے آیا ہے یہ ہون کسی اور دا ہاتھ تے آ سکتا ہے اگر سارے حسینی بیٹھے ہو تو جملہ کما اگلے سال تک خوشبو آئے گی بھائی او صحابہ جڑے نبی دے نال نے اسا صحابہ دی توہین برداشت نہیں کر دے صحابہ نبی دے نال ان حسن حسین نبی دے وچوں ہیں نہیں سمجھ آئی یاد حسن حسین نبی دے او ویلا یاد کرو جدو میرے پیر نے آکھیا سی میں ہے درد جایا خطبہ دے رہے نے کربو بلا اندر فاطمہ دلال میں ہے درد جایا حسن میرا بھائی ہم شیر زینب اماں بطولے میں ہے درد جایا اگر اجازت دیو تو 5 منٹ باقی رہ گئے پڑھ چھوڑا او خدا تو مدینے لے جائے تو ساں ولیمے ٹائم تے کھویندے ہو میں تے ذکر حسین پہ کردا ہوں میں ہے درد جایا حسن میرا بھائی ہم شیر زینب اماں بطولے میں اکبر دا بابا تے جنت دراہی میں اکبر دا بابا تے جنت دراہی میرا نا حسین تے نانا رسول میرا نا حسین تے نانا رسول باطل دا پلہ پھڑن میں نہیں آیا باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا میرے نال
بچڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکری میرے نال اصغر تساں نال لشکری میرے نال اصغر دنیا تے جنگ دا بھلا کوئی اصولے میں حیدر دا جایا حسن میرا بھائی شاہ فرمایا علی اکبر بچڑا گل بیعت مکدی پئیے چلو حسین نہیں بولو باقی نہ بولو تھوڑا جا زور لگایا تا کسی نے ٹھنڈ پہ جائے شاہ فرمایا علی اکبر بچڑا گل بیعت مکدی پئیے بولے علی اکبر بابا اے خلقت چکدی پئیے اتو تیر آن دی دیر ہے بابا میری گردن جھکدی پئیے میں اپنا خون پلا دے ساں جڑی کھیتی سکدی پئیے رئی بسدی بارش تیران دی میرا پیر آکھے سبحان اللہ سارا تن زخمہ تھی چور ہویا شبیر آکھے سبحان اللہ جدو وقت اخیر نماز پڑھی تکبیر آکھے سبحان اللہ ممتاز پھرا دی لاش اتے ہم شیر آکھے سبحان اللہ یہ دے نال حضور نو پیار ہوئے او دے نال محبت دینے رکھ ہو بحسنین دی دل دے وچ ہو ستا ایمان حسینے جدو میرے پیر دی روح پرواز کیتا ہائی سجدے پاک جبینے بے نمازی حسینی نہیں طاہر ہوئے سیرت باویں شینے میرے پیر حسین نے آخری سجدہ سر کتے کٹایا ہے بولو یار نہ پڑھا ہے بولو تو صحیح چاہ میں کوئی تھاندار ہوں تو نفس نماز پڑھو ایمانداری تے گل کرو نماز پڑھی کتے پڑھی ریت تے پڑھی کتے پڑھی 72 لاشاں سامنے ٹکڑے ویکھ کے پڑھی جوان پتر فوت ہو جاوے تے پیو نو ہوش نہیں ہوندا جوان پتر فوت ہو جاوے تے پیو اتنی ہمت نہیں رکھدا کہ 4 پائی نو کندھا دے کے جوان پتر کرو چار بندے پکڑی پھردے ہوندے نے علی اکبر جیسا جوان سامنے صرف فوت نہیں ہویا ٹکڑے ہویا ہے 6 مہینے علی اکبر ٹکڑے ہویا ہے جس اتنیاں لاشاں چاہ کے بھی نماز نہیں چھوڑی تو راج کے کھا کے بھی نہ پڑے کوڑ مارنا کوئی حسینی نہیں حسینی وہ ہے جو نماز نہ چھوڑے حسینی وہ ہے جو قرآن نہ چھوڑے حسینی وہ ہے جو میرے پیغمبر کے دین سے غداری نہ کرے حسینی وہ ہے جو کسی کا حق نہ کھائے اساں بیناں دا حق آیا او کھا گئے دیاں دا حق آیا او کھا گئے ساڑی حرکتاں ویک ایک بابے آکھیا حج بھی کیتی جاندے ہو تے لوہ بھی پیتی جاندے ہو کھا کے مال یتیماں دا تے بھج مسیتی جاندے ہو چھری نفیری نفساں تے دمبے کیتی جاندے ہو پھٹ دلاں دے سیندے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو فرد بلائی بیٹھے ہو تے نفل نہیں جاندے ہو کوئی تے دسو بابا جی ایک کے کیتی جاندے ہو دودھ پانی میں باہاں تسا نہیں پانی جدو تو اسی پائیے پھر بھی مسلمان ہیں چوہے مار گولیاں لائے ہو چوہے نہیں مردے جس ملک کے زہر خالص نہ ملے روندے ہو ریاست مدینہ کوئی حکمرانہ نگالا نہ کڑے کوڑا اپنے اپنے گربان ہی دیکھو جدو اسی ٹھیک ہو گئے اتلے آپ پہ ٹھیک ہو جانا اسی خود بد نہیں آتا سانو کہیں آخر نماز نہ پڑھو وہ جی مولویاں لڑا مارے ہیں مولوی لڑیں گے ضرور ہیں آج تک کسی مولوی یہ نہیں آکھے بھی نماز نہ پڑھی کرو باقی مولوی ہیں نہ منو چنگی مان جاؤ دوستو بالکل بات ختم ہو گئی انہی گزارش کروں گا کہ انسانیت دا درد پیدا کرو انسانیت دا احترام پیدا کرو
ماں باپ دی کدی بھی بے ادبی نہ کرنا، تباہی ہو جائے گی، بربادی ہو جائے گی، ککھ نہیں بچنا۔ کیوں؟ جنہ دے چہرے ویکھن نال اللہ قبول حاجت عمرے دا ثواب عطا فرما دے وے، انہاں دے چہرے دی بے ادبی کرن والے نوں اللہ معاف کرے گا۔ بڑیاں دا احترام کرو، چھوٹیاں دی شفقت کرو، انسانی حقوق دا خیال کرو، حقوق العباد پورے کرو، بہناں دا حق نہ کھاؤ، دیاں دا حق نہ کھاؤ، گواڑیاں دا حق نہ کھاؤ، جے کئی تیرے ہاتھ چھے تے اولو ٹپے مار مار کے دوے دی زمین، یہ کتنی کرو لال مانگے؟ اس لیے اللہ و دے رسول نال پیار کرو، اللہ دا قرآن پڑھو، سمجھو، علماء دی قدر کرو، علماء کو لا کے قرآن سمجھو، تے قرآن جنہ چیزاں تو روکے رکے جاؤ، تے قرآن جنہ چیزاں دا آرڈر کرے اکھی بند کر کے کر دے جاؤ، سیدھے جنت جاؤ گے، سپیڈ بریکر ہی کوئی نہیں۔ اللہ میری توڑی حاضری قبول فرمائے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔